إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلوٰۃ، خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے، إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة۔ سبحان اللہ۔ بے شک اوہ لوگ جنہاں کہیا ساڈا رب اللہ ہے، فیر اس گل تے ڈٹ گئے، ثابت قدم رہے، انہاں تے رحمت دے فرشتے اتردے نیں۔ سبحان اللہ۔ سلسلہ جاری ہے۔ بندہ مسلمان نے اس دنیا تے کیہڑا عمل کرنا ہے جس دی وجہ تیں اللہ کریم اس بندے دے اوپر بطور انعام، فضل، رحمت دا فرشتہ بھیج کے اس دی حفاظت وی کرواندا ہے اور اس دی مدد وی فرماندا ہے۔ سبحان اللہ۔ اج اک کم ذکر کرنا ہے کہ جس وقت بندہ مسلمان اپنے بستر تے سونے دا ارادہ کرے رات نوں، اوہ باوضو ہو کے سوویں تے رحمت دا فرشتہ اتر کے اس واسطے بخشش دی دعا کردا ہے۔ سبحان اللہ۔ حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ بیان کردے نیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، طهروا هذه الأجساد طهركم الله، تسی اپنے انہاں جسماں نوں خوب پاک کریا کرو۔ سبحان اللہ۔ اللہ کریم تہانوں فیر خوب دل دے لحاظ نال پاک کر دے گا۔ سبحان اللہ۔ فإنه ليس من عبد يبيت طاهرا إلا بات معه في شعاره ملك لا ينقلب ساعة من الليل إلا قال اللهم اغفر لعبدك فإنه بات طاهرا۔ سبحان اللہ۔ کوئی وی بندہ جس وقت رات باوضو ہو کے گزاردا ہے تے اس بندے دے نال اک فرشتہ وی رات گزاردا ہے۔ سبحان اللہ۔ ایہہ بندہ رات نوں جس وقت کروٹ بدلدا ہے، پاسا بدلدا وے، اوہ فرشتہ رب دی بارگاہ چ دعا کردا ہے، اللهم اغفر لعبدك۔ سبحان اللہ۔ یا اللہ، اپنے اس بندے نوں بخش دے۔ وجہ کی ہے؟ فرشتہ خود ذکر کردا ہے رب دی بارگاہ چ، فإنه بات طاهرا۔ سبحان اللہ۔ یا اللہ، ایہہ باوضو رات گزار رہیا اے۔ سبحان اللہ۔ پاک ہو کے رات گزار رہیا ہے۔ عمل چھوٹا جیہا ہے، لیکن رحمت دی دعا، بخشش دی دعا فرشتہ کر رہیا بندے واسطے رب دی بارگاہ وچ۔ وضو کردیاں کتنی دیر لگدی ہے؟ بندہ وضو کر کے سو جائے فوراً، یعنی وضو دی حالت وچ سونا ہے۔ اگر کسے دا وضو قائم نہیں رہیا، وضو ٹوٹ گیا وے، اس بندے نوں چاہیدا وضو کر کے سوویں، تاکہ فرشتے دی ایہہ جیہڑی دعا ہے، اس دا حصہ اس بندے نوں وی نصیب ہو جائے۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ وی بیان فرماندے نیں کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، من بات طاهرا بات في شعاره ملك فلم يستيقظ إلا قال الملك اللهم اغفر لعبدك فإنه بات طاهرا۔ حضرت عبداللہ بن عمر بیان کردے نیں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، جیہڑا شخص باوضو ہو کے سوندا ہے، اس دے نال اک فرشتہ وی آرام کردا ہے۔ جس وقت ایہہ بندہ بیدار ہو جاندا ہے، ایہنوں جاگ آ جاندی ہے، فرشتہ فیر ایہہ جیہڑی دعا کردا ہے، اللهم اغفر لعبدك، یا اللہ، اپنے اس فلاں بندے نوں بخش دے۔ سبحان اللہ۔ فإنه بات طاهرا۔ آمین۔ کیونکہ ایہنے باوضو رات گزاری اے، پاک ہو کے رات گزاری اے۔ اللہ کریم سانوں اس عمل تے، اس کم تے، اس عمل تے کاربند رہنے دی توفیق عطا فرمائے، اور اس دے نال نال اللہ کریم سانوں دین اسلام دے مطابق زندگی بسر کرنے دی وی توفیق عطا فرمائے۔ اک ہور وی دعا اے کہ جیہڑا بندہ باوضو سون توں پہلے، باوضو ہو جائے سون توں پہلے، اوہ جیہڑی دعا پڑھے، اس بندے دا خاتمہ ایمان تے ہوئے گا۔ اگر اوہ زندہ رہے گا تے اس نوں بہت زیادہ بھلائیاں وی نصیب ہون گیاں۔ دعا دے الفاظ کی نیں؟ بندہ دعا چ عرض کردا اے، اللہم اسلمت نفسی الیک، اے میرے رب، میں اپنی جان تیرے تابع فرمان کر دتی، تیرے حوالے کر دتی۔ وفوضت امری الیک، اور اپنے سارے معاملات میں تیرے حوالے کر دتے۔ سبحان اللہ۔ والجأت ظہری الیک۔ سبحان اللہ۔ رغبۃ ورہبۃ الیک، شوق دی وجہ تیں اور تیرے خوف دی وجہ تیں میں اپنا وجود وی تیرے سامنے جھکا دتا۔ سبحان اللہ۔ لا ملجأ ولا منجا منک الا الیک۔ سبحان اللہ۔ کیونکہ تیرے توں علاوہ کوئی پناہ دی جگہ نہیں تے تیرے توں علاوہ کوئی نجات دے نہیں سکدا۔ سبحان اللہ۔ اللہ نہیں۔ آمنت بکتابک الذی انزلت وبنبیک الذی ارسلت۔ سبحان اللہ۔ یا اللہ، جیہڑی توں کتاب نازل کیتی اے قرآن پاک، میں اس تے ایمان لے آیا، تے جس رسول نوں توں بھیجیا، میں تیرے اس نبی تے وی ایمان لے آیا۔ سبحان اللہ۔ ایہہ کلمات کہوے بندہ تے سو جائے، کی ہوئے گا؟ اگر اسے رات فوت ہویا اے تے خاتمہ ایمان تے۔ اگر بیدار ہو گیا، اس نوں دوبارہ رب نے زندگی عطا کر دتی اے، بندہ جاگ گیا اے تے بھلائیاں نصیب ہون گیاں۔ ایہہ عمل چھوٹے چھوٹے نیں، لیکن انہاں دے فوائد بہت زیادہ نیں۔ اللہ کریم سانوں عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ انشاءاللہ العزیز بچیاں نوں دعا لکھوا وی دتی جائے دی تاکہ صحیح طریقے نال یاد کر لین۔ اک دفعہ فیر دہرا دینا۔ اللہم اسلمت نفسی الیک وفوضت امری الیک، سبحان اللہ، والجأت ظہری الیک رغبۃ ورہبۃ الیک، لا ملجأ ولا منجا منک الا الیک، آمنت بکتابک الذی انزلت وبنبیک الذی ارسلت۔ سبحان اللہ۔ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی۔